آکھن لگی پیو نوں، دھی منظوراں دی، سنیا اے اج چھٹی اے مزدوراں دی۔ ابا جی، اج چھٹی اسیں مناواں گے، اپنے سارے دکھ تے درد بھلاواں گے۔ ٹاہلی تھلے اپنی منجی ڈاہواں گے، کٹھے رج دوپہر نوں روٹی کھاواں گے۔ اپنے ہتھیں چاہ دا کپ پلاواں گی، ہولی ہولی پکھی جھولس لاواں گی۔ لوڈھے ویلے سو کے جدوں اٹھ جاوو گے، دھیے دھیے کہہ کول بلاوو گے۔ ابا جی، میں نسی نسی آواں گی، جھاجھر وچوں پانی نال پلاواں گی۔ ابا جی، او میرے سوہنے ابا جی۔ سن کے گلاں کہندا ابا، سن کڑیے، ایویں اپنے خواب خیال نہ بھن کڑیے۔ کم تے جا کے پیسے چار کماواں گا، آندا ہویا راشن نال لیاواں گا۔ ساڈے ویہڑے دکھ دی تیز ہنیری اے، پیسے پیسے دی اج لوڑ ودھیری اے۔ دھیے، کل نوں ڈولی تینوں پانا اے، تھوڑا تھوڑا کر کے داج بنانا اے۔ ضد نہ کر تے کم تے مینوں جان دے، جا کے کتے دیہاڑی مینوں لان دے۔ واہ واہ، اوکھے ہو گئے دن غریباں دے، کم وی اج کل لبھدے نال نصیباں دے۔ سمجھدار اے، تینوں کی سمجھانا اے، دھیے ڈاڈھا اوکھا داج بنانا اے۔ اک گل میری چیتے رکھیں لاڈلیے، چھٹی ہوندی اے وڈیاں سرکاراں دی، چھٹی ہوندی اے سرمایہ داراں دی۔ اونج وی جیہڑے موجاں کردے نیں، چھٹی کر کے افسر موجاں کردے نیں۔ نہ چپراسی نہ ای چوکیداراں دی، مرضی چلدی اے ایتھے ٹھیکیداراں دی۔ بھاویں ایہہ دن ساڈے ناویں لگایا اے، سانوں اج تک ایتھوں کجھ نہ لبھایا اے۔ ساڈے ورگے بے بس تے مجبوراں دی، دھیے چھٹی ہوندی اے مزدوراں دی، دھیے چھٹی ہوندی اے مزدوراں دی۔